وچ جلسے کیمرہ لایا ہے عطا اللہ کھڑیاں وچوں آیا ہے برکاتہ۔ ان الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وقال النبی صلی اللہ علیہ وسلم رب اعنی علی ذکرک وشکرک وحسن عبادتک۔ اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ اج دا یہ پروگرام اپنے گھر دے اندر بیٹھنا حاضر ہونا اور اس مجلس دے اہتمام انتظامات کاوش اور کوشش اللہ ذریعہ نجات بنائے۔ مسجد ہادہ دے خطیب حضرت مولانا برادر محترم قاری محمد ارشد صاحب الحمدللہ اللہ دی توفیق نال مسجد دے اندر بطور پیش امام نے خطیب نے بڑے سنجیدہ سلجھے ہوئے اللہ تعالیٰ انہاں دی تبلیغی مساعی قبول فرمائے اور مقامی ساری جماعت دی احباب دی محبتاں اور مسجد دی آباد کاری دی کوششاں اللہ ذریعہ نجات بنائے۔ میں انشاءاللہ العزیز وقت دے تقاضے دی مناسبت نو مد نظر رکھدے ہویا اور خصوصاً اشتہار دی ترتیب نو مد نظر رکھتے ہوئے انشاءاللہ بالکل مختصر ٹائم چ اپنا حصہ پان دے حوالے نال گزارشات کراں گا۔ جڑی حدیث مبارکہ میں تواڈے سامنے گوش گزار کیتی ہے ابو داؤد اندر بھی موجود ہے اور دلیل الفالحین عربی شرح ریاض الصالحین چ یہ سارے مندرجات موجود نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک موقع اور مقام تے اپنی صدق و تسنیم چ دھلی ہوئی زبان نبوت نل ارشاد فرماندے نے واللہ انی لأحبک یا معاذ۔ آپ نے فرمایا اے میرے صحابی معاذ اللہ دی قسم مینوں تیرے نال بڑی محبت ہے۔ سبحان اللہ۔ اگر تسی بات سمجھ گئے ہو تو پھر تانوں محبت کا اظہار کرنا چاہیے، دوبارہ پھر ذرا توجہ کرنا۔ موقع ہوتا ہے نا کہ شاگرد اپنے استاد نو کہندا ہے، بیٹا اپنے باپ نو کہندا ہے، مرید اپنے پیر نو کہندا ہے، چھوٹا اپنے تو وڈے نو کہندا ہے۔ یہ تو ایک دنیا دی ترتیب ہے، ایک دنیا دا طریقہ ہے۔ لیکن جدوں کوئی ایسا موقع ہوئے کہ استاد شاگرد نو کہے، پیر اپنے مرید نو کہے، یا نبی اپنے امتی صحابی نو فرمان کہ مینوں تیرے نال بڑی محبت ہے، لگتا ہے معاملہ خاص ہے۔ حضرت معاذ رضی اللہ تعالی، سارے کہو رضی اللہ تعالی، بولو بولو رضی اللہ تعالی۔ پروگرام دے شروع جی دوست نا کچھ نوجوان خاص کر ٹیکا لا کے بہ گئے نے، یہ مطلب ہے کہ تسی پہلے ہی تھکے ہوئے ہو، تو اے انداز بیٹھن دا مناسب نہیں۔ اللہ پاک صحت و عافیت دے، اللہ تانوں جوانیاں ماننیاں نصیب فرمائے۔ کوئی بزرگ بندہ بڈھا ہے تو چلو دے واسطے استثنائی کیفیت ہے، نوجوان ساتھیاں نو، بیٹیاں نو، ساتھیاں نو اگے ہو کے قریب ہو کے بیٹھنا چاہیے۔ توجہ کرنا، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت نال فرما رہے نے اے میرے صحابی معاذ اللہ دی قسم مینوں تیرے نال بڑی محبت ہے۔
یعنی نبی پاک فرما رہے ہیں اپنے صحابی دا نام لے کے، اللہ اکبر۔ اس حدیث تو دو موضوع ابھر کے سامنے آئے، عظمت صحابہ بھی اور عظمت مصطفیٰ بھی صلی اللہ۔ عظمت صحابہ یعنی تسی اندازہ کرو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ اپنی زبان نبوت نل فرما رہے ہیں، واللہ انی لا احبک یا معاذ، اے میرے صحابی معاذ، اللہ دی قسم مینوں تیرے نال بڑی محبت ہے۔ قربان جائیے صحابی دی عظمت تو، صحابی تے صحابی ہوندہ ہے نا، صحابی او ہوندہ ہے، صحابی او ہوندہ ہے جڑا ایمان دی حالت مکھڑائے مصطفیٰ نو تک لوے، مکھڑائے مصطفیٰ نو تک لوے۔ تسی اندازہ کرو کہ اللہ پاک نے اپنے نبی دے یاراں نو صحابہ نو کنی عظمت عطا فرمائیے۔ اے غور نہ جملہ سننا، مسلم شریف دے الفاظ نے، نبی پاک نے فرمایا لا تمس النار من رآنی، لوگوں جن ایمان دی حالت میرے مکھڑے نو تک لیا، اللہ نے او دے تے جہنم حرام کر دیتی۔ ایتھے ہی بس نہیں، فرمایا او رآ من رآنی، نبی پاک نے فرمایا میرے پیارے مکھڑے نو تکن والیاں اکھاں نو جن نے دیکھ لیا، یعنی جن نے میرے صحابی نو ویکھیا او دے تے بھی جہنم حرام ہے۔ اللہ صحابہ دی محبت بھی نصیب فرمائے اور نبی پاک دی محبت بھی نصیب فرمائے۔ نبی پاک دا مکھڑا، آپ دا خوبصورت چہرہ، آپ دا چہرہ پر انوار، تسی اندازہ کرو کہ اللہ نے سانو او نبی پیغمبر پیشوا مقتدار رہبر رہنما عطا فرمائے نے کہ جنہ دے چہرے نو دیکھ کے بندہ صحابی بنتا ہے۔ کتنی بڑی عظمت ہے، اللہ اکبر۔ کہن وال نے بڑی پیاری گل کہی، رخ مصطفیٰ، رخ مصطفیٰ ہے وہ آئینہ کہ ایسا دوسرا آئینہ نہ کسی کی بزم خیال میں، نہ نگاہ آئینہ ساز میں۔ نگاہ برک نہیں، نبی پاک دی نظر مبارک، توجہ ہوئے تھے، نگاہ برک نہیں، چہرہ آفتاب نہیں، وہ آدمی ہے مگر دیکھنے کی تاب نہیں۔ اللہ اکبر۔ ایک صحابی نا شمائل ترمذی نبی پاک دی عظمت نہ پری ہوئی ہے، ایک صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دیکھ رہے سن، اللہ دے نبی تشریف فرما نے جلوہ افروز نے، صحابی نے نظر ٹکا کے نا آپ دے پیارے پیارے مکھڑے نو ویکھیا، آپ دے رخسار مبارک نو، آپ دے ہونٹ مبارک نو، آپ دے دند مبارک نو، آپ دی پیشانی مبارک نو، توجہ ہوئے تے اگے عرض کرا، صحابی نے نا نبی پاک دے پیارے پیارے مکھڑے نو تک دیاں وین دیاں نا فرت جذبات نال اے جملے بولے، یا صاحب الجمال و یا سید البشر۔ اللہ دے نبی سامنے تشریف فرما رہے، صحابی نقشہ کھچ رہے ہیں، یا صاحب الجمال و یا سید البشر من وجہک المنیر لقد نور القمر لا يمکن الثناء کما کان حقہ بعد خدائے بزرگ تو ہی قصہ مختصر۔ اور بڑی پیاری بات، قربان جائیے آپ دا مکھڑا، وقت چکے کم ہے ورنہ بیسیوں واقعات نے، بیسیوں واقعات حدیثاں پریاں نے کہ کافر نبی پاک دی دشمنی اور حسد
اور بغض اپنے سینے چ لے کے آیا. پیارے نبی دا پیارا مکھڑا ویکھیا, اپنا دل نبی نو دے کے بہ گیا. کہن والے نے کیا ہے نا, میں صدقے سونا مکھڑا. اللہ اکبر. تسی بول دے نہیں تے میں لگتا ہے تانوں بلانا پینا ہے. میں صدقے سونا مکھڑا. تسی جنی دیر نہیں بولو گے میں یہی جملہ پڑھی جانا ہے, یہ بھی نفع والا ہی ہے. محترم مولانا قاری زکریا ساکی صاحب میں نے کچھ جھلک پئی کہ وہ آئے نے, کتنے نے, اندر تشریف لے آؤ سٹیج تے. اچھا نماز ماشاءاللہ اچھی گل ہے. اللہ پاک انہوں دی آمد محبت نال قبول فرمائے. تو تسی بولو گے نہیں تو پھر میں کہ دعا دینی تانوں, دعا دے دے ماں, تسی ہون بھی نہیں بول دے, حالانکہ میں نبض تھوڑی لب لینی. دعا دے دے ماں, ڈرو نہیں یار. تسی نہیں بولو گے نا میں دعا دینی, یا اللہ انہوں جنت دے دے تے ہنے ہی دے دے, ہنے ہی ایتھو ہی سدھا. اللہ اکبر اللہ اکبر. توجہ. میں صدقے سونا مکھڑا جگ. ہاں ماشاءاللہ ماشاءاللہ. کا زکریا ساکی صاحب دی اے آمد دی برکت ہے, ایک کرامت ہے انہاں دی ماشاءاللہ. لگتا ہے کہ لوگ نا مینوں ویکھ کے بھی خوش ہوئے نے, پر تانوں ویکھ کے زیادہ خوش ہوئے نے. آفت خالد صاحب بیٹھے. اچھا کیا حال خیریت ہے. لو میں مڑ تو شروع کر لگا. میں صدقے سونا مکھڑا جگ جگ ویکھنے دا پکھڑا. ویکھاں تے کٹ جائے دکھڑا, ہووے ہرا دل سکھڑا. ٹھر جان اکھیاں میریاں جو سفنے آنے کیریاں. کوئی چہرے نو تلوار کہے, کوئی تلوار دی دھار کہے, کوئی بجلی دا میرے آقا دا چہرہ نوٹ کرنا ذرا. کوئی بجلی دا چمکار کہے, کوئی بدر دا لشکار کہے. میں چاند آنکھاں انصاف نہیں, چاند دا تے چہرہ صاف نہیں. شاعر دا تصور ہے نا, چن آپ بھکھائے دید دا, پج کر کے آوے عید دا. ایتھے چن نو پوچھدا کونے, سورج دی نیوی تونے. جا پوچھ لے حبشی بلال نو, جس ڈٹھائی میرے لال نو. پھر کہو سبحان اللہ. ایک اور گل یاد آئی نبی پاک دی عظمت حسن چ. ایویں 5-7 منٹ میں گل مکمل کرنے والا. تھک تے نہیں گئے ہو؟ ہاتھ کھڑے کرو ہاں جڑے جڑے دوست تھک گئے. یا اللہ تھکیا تھکیا نو جنت ہنے ہی دے دے بغیر حساب دے. اللہ اکبر اللہ اکبر. ایک نا اما ام سلیم وڈیری عمر ہے رضی اللہ عنہا, تے اللہ دے نبی بھی بڑا پیار کر دے, خیال رکھ دے, تے اما جی بھی نا بڑی محبت فرما دیاں. بخاری مسلم چ واقعہ موجود ہے. اما ام سلیم آندیے محبت نال کدے کدے اللہ دے نبی میرے گھر تشریف لے آندے, میری خبر گیری کر دے. آپ جدو آندے میں آپ دی توازو کر دی, بستر بچھان دی, نبی پاک سو جاندے میں آپ دی مہمان نوازی کر دی. ایک دن دوپہر دا ٹائم سی, اللہ دے نبی قدم رنجا فرمان دے خرامہ خرامہ تشریف لے آئے. دروازہ کھٹکھٹایا, میں جدو دروازہ کھولیا میری خوشی دی انتہا نہ رہی. میں ویکھیا میری چگی میرے گھر دے آنگن دروازے تے مدینے دا چن چڑھیا ہویا.
अम्मा जी फरमादियां ने मैं आहलन सहलन के आज ही आया नूं। अल्लाह दे नबी घर तशरीफ ले आए, एक चमड़े दा टुकड़ा सी मैं वो बिछा दिता। अल्लाह दे नबी तशरीफ फरमा होए, आप लेट गए, आप सौ गए। अल्लाह दे नबी नींद विच ने। अम्मा जी फरमादियां ने, तवज्जो मेरी तरफ, अम्मा जी आंदियां ने चलदियां फिरदियां कोल मेरी नज़र पई, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम सुते होए ने। आप दे बाजू मुबारक ते, आप दी पेशानी मुबारक ते, आप दी पिंडली मुबारक ते पसीने दे बड़े खूबसूरत कतरे मोतियां दी तरह चमक रहे ने। अम्मा जी आंदियां ने, मेरे दिल च ख्याल आया कि इन्ने बरकत वाले पसीने दे कतरे, अजमत वाले पाक पसीने दे कतरे ज़ाया ना हो जान। ते मैनू की सुझी, मैं एक शीशी फड़ी, अल्लाह दे नबी दे करीब होके बह के ना, तवज्जो मेरी तरफ, मैं इंज ना हौली जा प्यार नाल अदब नाल उंगली ला के ना ते पसीने दे कतरे उतार के ते मैं शीशी विच पान लग पई। अल्लाह दे नबी बेदार हो गए। आपने फरमाया, अम्मा ये की करनी पई है? मैं अर्ज़ की अल्लाह दे महबूब, ए बरकत वाले पसीने दे कतरे मेरे दिल च ख्याल आया कि ज़ाया ना हो जान, ते मैं इन्हों शीशी विच पा के महफूज करके रखनी आ। नबी पाक ने पूछया, इनू करेगी की? अर्ज़ कर दिया ने, अल्लाह दे महबूब कदी कदार ज़रूरत पवेगी ना तो मैं तुहाडे पसीने दी बरकत वाला खुशबूदार एक कतरा अपने इत्र विच पा देंगी तो साडे इत्रां दी खुशबू वध जाएगी। और बजुर्गों ने अपने बोली च तर्जमानी की है, आंदे ने उम्मे सुलैम एक माई सी, हड बीती उस सुनाई सी। हजरत अनस फरमावदे, मुस्लिम बुखारी ले आमदे। आंदी जदों कदे दिलों चामदे, नबी मेरे घर आमदे। मैं चमड़े दा बिस्तर पा देआं, नबी नू आप सुला देआं। नबी सौ लैंदे रज के, मुड़का भी आवे गज के। मैं पसीना सारा ला के शीशी विच रखा पा के। आख्या मेरी सरकार ने, कीते की तू कार ने। मैं आख्या अपनी फिकर विच, पावांगे अपने इतर विच। ए इतरां थी बेहतर इतर है, मुस्लिम बुखारी जिक्र है। कुर्बान जाइए किसी बच्चे दे सिर ते नबी पाक हाथ फेर दे, वो बच्चा दूर चला जाता, लोगों के कोलों गुजरदा, बड़ी महक आउंदी, अजब खुशबू आउंदी। बच्चे नू लोग प्यार नाल बुलांदे, पुछदे हो पुत्र आओ बेटिया केड़ी खुशबू लाई हो? वो सोचदा, कहंदा जी मैं कोई खुशबू तो नहीं, हाँ मैनू याद आया मैं अल्लाह दे नबी को गुजरिया सा ते नबी पाक ने मेरे सिर ते अपना दस्ते मुबारक अपना हाथ फेरिया, मैनू प्यार दिता। ये ते नबी पाक दे हाथ मुबारक दी महक आ रही। बच्चे दे सिर हाथ फेर दे, खुशबुआं दे हुले घेर दे। बच्चा सियाणिया जामदा, महक उस तो सोना आमदा। नबी पाक नू कोई लभना चामदा, खुशबू दे मगरे जामदा। लो जी गल मुकाइए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, मेरे सहाबी मुआज अल्लाह दी कसम मैनू तेरे नाल बड़ा प्यार है, बड़ी मुहब्बत है। इस मुहब्बत की बुनियाद ते तेनू मैं ए वजीफा दसना, बाद सला हर नमाज तो बाद ये वजीफा जरूर करना है। तुसी भी कहो इंशाअल्लाह। कोशिश करोगे ना? अल्लाह तुहानू बरकत देवे,
صحت دے، ایمان والی زندگی دے، عقیدہ توحید و سنت دے۔ اللہ اپنے محبوب نبی دی، آل نبی دی، اہل بیت دی اور صحابہ دی محبت نال سب دے دلاں نو آباد اور شاداب فرمائے۔ دعا کیڑی ہے؟ اکثر نمازیاں نو آندی، میرے نال تسی دہرانی ہے دعا، رب آئینی علی ذکرک و شکرک و حسن عبادتک۔ ترجمہ سنو گے ایمان ہور تازہ ہوئے گا۔ آخری باتاں کر رہے ہیں، ترجمہ وے رب اے میرے پروردگار، اے میرے پالنہار، آئینی اللہ مینوں توفیق عطا کر، اللہ مینوں ہمت عطا کر۔ کس گل دی؟ علی ذکر کا، اللہ میں تیرا ہمیشہ ذکر کردا رہواں، و شکر کا، اللہ میں تیرا شکر گزار بندہ بن کے رہواں، و حسن عبادت، اللہ مینوں اپنی خوبصورت عبادت دی توفیق عطا کر۔ تینوں عمل بڑے پیارے، ذکر بھی، شکر بھی، خوبصورت عبادت بھی، اللہ نصیب فرمائے، کہو آمین۔ ذکر اے گل ذرا نوٹ کرنا، کوئی بندہ کسی وزیر امیر نو ملے نا تے او اگوئی گل کہے، او یار بڑی دیر بعد ملے ہیں تے میں تے تینوں یاد رکھنا تے بڑی دیر بعد ملے ہیں، یا وہ پوچھے جی کی حال ہے چودھری صاحب، وزیر صاحب، میاں صاحب، کسی بڑے وزیر امیر نو ملے، وہ اگو کہے او کی حال ہے میں مدینہ بڑی دیر بعد ملے ہیں یار، او تیرے پنڈ دے کی حال ہے فلانے بندے دا، وہ واپس آ کے لوکاں نو چاواں نال آندا ہے یار میں بڑی دیر بعد ملیا تے وزیر صاحب نے نا میرا نام یاد رکھے۔ اے ذرا جملہ نوٹ کرنا توجہ نال، اللہ عرش دی بلندی تو، اللہ عرش دی بلندی تو فرماندے نے اے میرے بندے تو مینوں یاد رکھے گا، میں اللہ تینوں یاد رکھاں گا۔ کتنی وڈی گل ہے، کتنی بڑی بات ہے کہ عرش والا رب فرما رہے ہیں فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، اے میرے بندے تو مینوں یاد کر میں تینوں یاد رکھاں گا۔ فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، اے میرے بندے تو مینوں تنہائیاں چ یاد کر میں اللہ بھی تینوں خلوتاں چ یاد رکھاں گا۔ فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، اے میرے بندے تو میرا ذکر میرے بندیاں چ کریا کر میں اللہ تینوں اپنے نوری فرشتیاں چ یاد رکھاں گا۔ فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، اے میرے بندے تو مینوں زمین دی پستیاں تے یاد کر میں اللہ تینوں عرش دی بلندیاں تے یاد رکھاں گا۔ فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، اے میرے بندے تو مینوں میری عبادت نال یاد کر میں اللہ تینوں اپنی رحمت نال یاد رکھاں گا۔ فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ، فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا ذکر دیاں بڑیاں برکتاں نے۔ آخری ایک دو باتاں توجہ کرنا، بائیں پارے دے پہلے صفحے تے اللہ مرد عورتاں دا کٹھا تذکرہ فرما رہے نے، ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات
والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما۔ ترجمہ توجہ نہ سننا فرمایا مسلمان بندے مسلمان بیبیاں یہ جڑا جملہ میں ذکر دی عظمت سمجھانا نا توجہ دے تو رکھنی مسلمان بندے مسلمان بیبیاں ایمان والے بندے ایمان والیاں بیبیاں فرما بردار بندے فرما بردار بیبیاں روزے دار بندے روزے دار بیبیاں سچ بولن والے بندے سچیاں بیبیاں صدقہ کرن والے بندے صدقہ کرن والیاں بیبیاں عزت دار بندے عزت دار بیبیاں اللہ دا بہت زیادہ ذکر کرن والے بندے اور اللہ نو بہت زیادہ یاد کرن والیاں بیبیاں یہ 10 خوبیاں نے 10 خوبیاں آخر تے ذکر والیاں دا مبالغے دے نال اللہ نے تذکرہ فرمایا والذاکرین اللہ نو بہت زیادہ۔ امام بغوی رحمہ اللہ نے تفسیر عربی معالم التنزیل چ لکھیا ہے کہ اگلا جڑا لفظ ہے نا والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا، اے مغفرتا تو مراد کی ہے اللہ نے فرمایا ذکر کرن والے مینو بہت زیادہ یاد رکھن والے بندے مرد بیبیاں اے جدو قبر چو اٹھن گے مغفراتن میں انہوں اپنی رضات جنت پرمٹ عطا کر دیا۔ اللہ پاک یاد رکھن دی توفیق نصیب فرمائے۔ آخری ایک سنیاں لے لو آخری ذکراں چو وڈا ذکر نماز ہے ذکراں چو وڈا ذکر ذکراں چو وڈا ذکر تے اے گل شاید تانوں بڑی تعجب والی لگے تے تسی شاید پہلی باری سنو بے نماز بندہ بے نماز بندے دا حج بھی قبول نہیں بے نماز بندے دا عمرہ بھی قبول نہیں بے نماز بندے دی قربانی بھی قبول نہیں بے نماز بندے دا صدقہ بھی قبول نہیں بے نماز بندہ بڑا بد نصیب ہے بڑا بدتمیز ہے بڑا بے ادب ہے بڑا منحوس ہے بڑا ہی بے ایمان ہے بڑا وڈا نافرمان ہے۔ پیر جیلانی رحمت اللہ علیہ اللہ اللہ لوکاں نے انہاں دا ایویں ہی نا رکھ چھڑیا یاری آلا پیر دنیا وچ اس تو وڈا جھوٹ ہی کوئی نہیں۔ پیر جیلانی رحمت اللہ علیہ اور یاری والے پیر نہیں یاری باری دا انہاں نو پیر کہنا انہاں تے بڑا وڈا الزام ہے۔ پیر جیلانی اللہ دی توحید دی دعوت دین والے پیر نے اور نبی دی حدیثاں دا درس دین والے پیر نے۔ پیر جیلانی رحمت اللہ علیہ مشرکاں دے دشمن نے بدعتیاں دے دشمن نے اور اللہ رسول دے تابعداراں دے دوست بھی نے دعا گو بھی نے۔ غنیت الطالبین انہوں نے اٹھا کے دیکھو پیر جیلانی رحمت اللہ علیہ نو پتہ نہیں کنے غصہ آیا ہوئے گا کنے غصہ آیا ہوئے گا۔ حافظ صاحب توجہ میری طرف پیر جیلانی رحمت اللہ علیہ نو کنا غصہ آیا ہوئے گا انہوں نے جدو اے لفظ بولیا فتوہ لایا کہ لوگو جان والے ہو سن لو لا یصلی علیہ ولا یدفن فی قبور المسلمین
بے نماز ایڈا گندا پلید پیڑا گیا گواتا بد نصیب ہے کہ کوئی بے نماز دا جنازہ بھی نہ پڑے تے انہوں مسلمانہ دے قبرستان بھی دفن نہ کرے. اتنا غصہ آیا انہوں نے آکھیا نا روزہ نماز اللہ فرض فرمایا ہے بے نماز دینوں باہر صدایا ہے پیر جیلانی فتویٰ سخت لگایا ہے بے نمازاں حسن سخت خاریاں بیڑا محمد والا لیندہ جے تاریاں چڑھنا جے ہووے کسے کر لو تیاریاں پڑھو نمازاں نیک عمل کماؤ نیم شرک دے نیڑے پینا مول نہ جاؤ نیم خامد دی خدمت اندر عمر لنگاؤ نیم بے نمازاں سن ذلتاں پاریاں بیڑا محمد والا صلی اللہ. بھائیو آخری بات عورت مارچ دے نام تے بڑی بڑی نبی پاک دی صحابہ دی گستاخی دے ارتکاب کیتے جا رہے ہیں. مختصر آج دے پروگرام چ انشاءاللہ میں اعلان کرنا چاہنا کہ اے نبی دے صحابہ دے امہات المومنین دے سارے پروانے دیوانے پہرے دار صحابہ امہات المومنین اور نبی پاک دی بولو گستاخی برداشت کر سکتے اسی اینا ظالم بے دین بے مہذب بے تہذیب اور بدتمیز لوگاں دا بائیکاٹ کرنے ہیں اور حکومت نو پر زور اے مطالبہ کرنے ہیں کہ اے جے ذلیل اور کمینیاں حرکتاں اور صحابہ اور نبی پاک دی گستاخیاں روڑاں تے کرن والیاں نو روکیا جائے ورنہ نبی اور صحابہ دے پروانے اور دیوانے سڑکاں تے نکلتے مجبور ہو جان گے. تسی دسو انشاءاللہ اے صحابہ نبی اور امہات المومنین دی گستاخی کرن والے انہاں ظالماں نو روکن ٹوکن لئی چوکاں چرایاں اور مدرسے مسجداں سڑکاں تے انہاں دے سامنے بند بنن واسطے ہر قسم دی قربانی دے لئی انشاءاللہ تیار ہو. اللہ محبت قبول فرمائے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.